جی السلام علیکم، کی حال ہے جناب میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہوو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ دوستو، ایس واری کمال ہو گیا ہے۔ یقین کرو، سویڈن وچ فرسٹ ٹائم سارے پاسے جیہڑا ہے نا، تقریباً صفائی کر دتی گئی سی، بجری جیہڑی پئی ہے تھلے۔ اور بجری تہانوں تھوڑا وضاحت نال دسنا کہ بجری اس واسطے سٹی ہوندی ہے کہ برف جیہڑی ہے، بندہ اتے پیدل چلدا ہے یا کوئی سائیکل آلا یا کوئی، او تلکدا نہیں ہے، تے اس واسطے بجری وغیرہ سٹی گئی ہوندی ہے ہر چلن آلی جگہ، ہر سکولاں دے وچ، ہر جگہ تقریباً سارے صفائی کیتی گئی سی۔ اور کل رات توں جناب میری ویکھو، معجزہ ہویا سمجھو یا کی، اتنی کو برف پے گئی ہے کہ ساڈے منن وچ نہیں آ رہیا۔ اور ایہہ سورج نکلن نال کافی ساری جناب میری تھلیوں کھر گئی ہے، وا پگھل گئی ہے۔ تے بڑی حیران کن گل ہے جناب کہ ایس دفعہ میرے خود منن وچ نہیں آ رہیا، کیونکہ بندیاں نے ایتھے ہوندے نے ونٹر ٹائر تے سمر ٹائر۔ جیہڑے سردیاں چ گڈیاں دے ٹائر ہوندے نے نا، انہاں دے وچ برفاں دی وجہ توں کل ہوندے نے، ایڈے ایڈے کل ہوندے نے۔ او جو چلدیاں نے روڈ تے، اکثر روڈ صاف ہووے تے آواز وی باقاعدہ آوندا ہے۔ تے تقریباً عوام نے چینج کرا لئے کہ ہن کیہڑا اگوں موسم آونا ہے برفاں دا تے یہ وہ۔ اور یقین کرو کہ کل حیران ہو گئے ہاں کہ میں حالانکہ لائیو وی تھوڑا جیہا کیتا سی، اس ویلے شروعات ہوئی سی۔ تے ہن تے جناب میری ہر پاسے اتنی کو پئی ہے، اور حالانکہ میں ویڈیو لیٹ بنا رہیا اور کافی ساری برف کھر گئی ہے۔ اور میں سب توں پہلاں جناب میری تہانوں بہت ہی پیارا ویو اے جنگل دا تے میرے پچھے جیہڑی جگہ نظر آ رہی ہے، ایہدا وکھانا۔ ویکھو پہلاں۔ جی دوستو، تسی ویکھیا ویو، میں اسے جگہ تے کھلے ہاں۔ ایہہ جنگل میرے پچھے جیہڑا تہانوں نظر آ رہیا ہے، اگے تسی ویڈیو ٹائم لیپس وچ ویکھیا ہے۔ تے ویکھو، بڑی حیران کنندہ گل ہے جناب ایس واری کہ موسم بہت ہی یار چینج ہو گئے نے اور پتہ نہیں لگدا، پر ایہہ سب میرے رب دیاں شاناں نے۔ اور یقین کرو نا، ویکھو ہن حالانکہ موسم، میں پچھلے دناں چ کہہ رہیا سی کہ ایہہ دناں چ کم آ رہیا ہے بہت زیادہ بجری دا، کٹھی کرن دا، بلوسر مارن دا، تے اپنے پاکستانی بھائی جیہڑے دیسیاں کول لگے نے، او بڑے مصروف ہوندے نے انہاں چیزاں چ۔ ظاہر ہے او 12-12 گھنٹے کم کر کے انہاں نے ایریا جیہڑا سارا صاف کر کے دینا ہوندا ہے۔ اور میرے خیال وچ ایہہ جیہڑی برف پئی ہے دوبارہ، انہاں وچاریاں نوں ٹوٹلی دوبارہ بجری سٹنی پوے گی۔ جتھے جتھے سکول نے، جتھے جتھے سارے او مین دفتر نے، مین جگہ گزرن آلیاں نے، او ساریاں تے جناب میری بالکل دوبارہ سٹنی پوے گی۔ اور ٹمپریچر ساڈے کول جناب شام نوں، رات نوں -7 تے سی، اور ہن جیہڑا دھپ نکلن نال کافی سارا جیہڑا ہے او ہن -2 تے 3 تے آئے ہے۔ تے میں اسے واسطے ہمیشہ تہانوں دسیا کہ لائیو ویڈیو بنانا باقاعدہ برف دے وچ آ کے، ایہہ چیزاں گھر بہہ کے دس سکدا ہے بندہ۔ بہرحال نہیں، میں کہنا تہاڈے تائیں جیہڑی نیچرل چیز ہے نا، او پہنچے۔ اور یقین کرو، ویکھو کہ کتنی زیادہ برف پئی ہوئی ہے۔ اور ایہہ سارے جناب ایتھے بالکل صاف شفاف آ جے کل تک۔ تے او تے ایہہ میں تہانوں دس رہیا کہ میں ویڈیو بنان وچ لیٹ ہو گیا تھوڑا جیہا، ورنہ ایتھے تے چلن وی نہیں سی ہونا وا، کافی زیادہ سی برف پئی۔ تے میں چلنا ہن جناب گڈی ول، تہانوں دسنا کہ گڈی لے کے جانا سی اور صبح صبح، کیونکہ اتھے باقاعدہ گڈیاں واسطے۔ اور ایہہ جناب میں مزید اگے آیا، ایہہ جیہڑا جنگل تسی ویکھیا سی پہلاں ویڈیو دے وچ ٹائم لیپس دے، اوہدے وچ میں موجود ہاں۔ اور یقین کرو، اتنا کو پیارے بنے نیں ایتھے جنگل وغیرہ اور بالکل صاف ستھرے۔ تسی جاندے ہو گھمن پھرن دے، اوہناں نے ایسے ایسے جناب بنائے نیں وچوں سی رستے کہ بندہ حیران ہو جاندا ویکھ کے۔ تے ویکھو نا، تہانوں جناب وزٹ کرانے آں مزید اگے، اور بہت پیاریاں جگہ بنیاں نیں۔ اور ایتھے جناب سویڈن دے وچ تسی بے فکر ہو کے گھم پھر سکدے ہو، کوئی ایتھے چورا چکاری، کوئی ڈر خطرے والی گل نہیں کہ میں ہن آئے آں ایتھے کلا تے ایتھے پتہ نہیں کی ہو جائے گا۔ ایتھے جناب تہانوں ہرنیاں وی ملن گیاں، ساہے وی ملن گے، جنہوں اردو چ خرگوش آکھدے ہو، تے کافی ساریاں چیزاں تہانوں ویکھن نوں ملن دیاں۔ اور بہت پیارا منظر ہے، صحیح گل ہے۔ تے تسی اتوں برف تھوڑی تھوڑی گر رہی ہے درختاں توں، اور بہت ہی پیارا سین۔ اور سورج نا ویکھو نا کتنا پیارا ہے جے اک سائیڈ توں پے رہیا ہے۔ تے جناب سب میرے رب دے کرشمے نیں۔ ویکھو، ہن چوتھا مہینہ جا رہیا ہے کہ امید وی نہیں سی کہ اس مہینے وچ برفاں پین گیاں۔ ٹھیک ہے، موسم کے نال دا دسمبر ہے، جنوری ہے، فروری ہے، انہاں چ زیادہ زور ہوندا ہے۔ تے بعد وچ اس مہینے تے امید ہی نہیں سی کہ اس دفعہ برف پے، اور یقین کرو برف نے پھڑ کے اینڈ کر دتا ہے۔ اور سارے بندے حیران نیں، باہر نکل کے دیکھ رہے نیں، یار کی ہو گیا کمال۔ اور پاکستان ویکھو کتنی زیادہ گرمی، شدید گرمی، اور کوئی حال نہیں۔ اور ایتھے ویکھو کتنی برف پے رہی ہے۔ تے اور دوستو، جس وچ سنی دا نا پاکستان اتنی گرمی اور برا حال جناب میری، اودھروں نال بجلی یار لے جاندے نیں۔ یقین کرو، فیر اوتھے آ کے بندہ آکھدا ہے، ہن رمضان ہے، بندے دا کچھ ہوئے، چلو جھٹ پکھا لا لیا، بہہ جاندا ہے۔ تے پتہ نہیں یار، سمجھ نہیں آندی کس ویلے جدوں ایہو جیہاں گلاں سنی دیاں نیں، بڑا دکھ تے افسوس ہوندا ہے۔ تے فیر آکھی دا ہے، ملکاں چ ویکھو، کدے بجلی گئی نہیں ہے۔ جے جاندی ہے، اگلے تہانوں نوٹس دیندے نیں اک ہفتہ پہلاں کہ کل فلاں ٹائم 12 توں لے کے 20 منٹ، 25 منٹ بجلی بند ہوے دی، کرے 6 مہینے یا سال بعد، او وی۔ تے اوتھے جناب اکثر پتہ لگدا ہے جی کوئی ٹائمنگ نہیں، کس ویلے آ رہی ہے، کس ویلے، پتہ نہیں کدوں یار ساڈا نظام ٹھیک ہوے گا۔ سانوں خوشی ہوے گی کہ اسی وی کے نال دا کامیاب ہوئے آں، کسے دوسرے ملکاں نوں ویکھ کے ہی چلو سہی۔ تے لو جناب، چلنے آں باہر مزید اور تہانوں وکھانے آں نالوں نال بہت ہی پیارا منظر۔ اور ویکھو نا کیسی برف یار ہے۔ اور تقریباً تھلے تھلے رہ گئی کیونکہ کھر گئی ہے زیادہ۔ تہانوں دسیا میں تھوڑا لیٹ ہو گیا۔ اور ایہہ منن وچ نہیں آندا پیا، یقین کرو کہ اس مہینے چ برف پوے گی۔ اور ساریاں نوں پتہ ہے، ٹھیک ہے، تھوڑا باہلا ہو جاندا ہے، ماڑی موٹی پے گئی، سارے ملکاں، یو کے چ ویکھیا پیندی، ناروے چ۔ بہرحال اس طرح جیہڑا ہے او بڑا مشکل سی۔ اور میں ویکھو تقریباً بوٹاں دا کے حال ہوئے۔ تے اور بڑے پیارے لگدے نیں، ہے نا، درخت اس طرح جس ویلے کری دا نا اور ڈگدی ہے برف انہاں توں۔ تے اور میں ایہو جیہاں اچھیاں چیزاں میرا دل کردا تہاڈے نال شیئر کرن تے۔ اور یقین کرو، میں اک ہور وی گل کہنا، میں کدے کسے بندے نوں نہیں کہیا کہ میرا ویڈیو لائک کرو، شیئر کرو۔ اگر کسے نوں پسند آوندا ہے ویکھو، اگر نہیں آوندا اپنا ٹائم ضائع نہ کرو، میں ایہہ کہواں گا۔ اور لو جناب، باہر نکل آئے آں تقریباً جنگل دے، اور میں کہیا تہاڈے نال شیئر کرنا۔ اج میں تھوڑے جیہے پہلاں ویو بنایا سی، ٹائم لیپس، اور بعد وچ تہاڈے نال لائیو باہر آ کے تے میں کہیا چلو یار انہاں نال دوستاں نال گپ شپ کرنے آں۔ تے ٹھیک ہے جناب، دعاواں چ یاد رکھیو، انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔